امریکہ دے تکبر دا جیہڑا نا اوہ بری طرح جنازہ نکل چکیا اے۔ اوہی ڈونلڈ ٹرمپ جیہڑا پہلے اگ اگلدا پیا سی، ہن بالکل ہی جیہڑا نا اوہ دم دبا کے بھجدا پیا۔ کہندے آ کہ جی ایران مذاکرات کرے یا نہ کرے، سانوں ایہدے نال کوئی سروکار نہیں ہیگا اور 2 توں 3 ہفتے دے وچ جیہڑا نا اوہ ایران اس جنگ توں نکل جائے گا۔ ہن ٹرمپ جیہڑا ہے نا اوہ آپ آپدی جیہڑی جان جیہڑی بچاؤنی ہے نا، اوہدے اوہنوں لالے پئے پئے نیں۔ وائٹ ہاؤس دے وچ کھڑے ہو کے اوہناں نے ایہہ ہار جیہڑی اوہ تسلیم کر لئی ہے۔ بڑی مشکل نال ایہہ ہار جیہڑی اوہناں نے من لئی ہے اور شاید ٹرمپ نوں جیہڑا آپدی رسوائی ہے اوہدا احساس ہو گیا۔ اوہناں نے مشن مکمل ہون دا دعویٰ وی کر دتا ہے کہ اسیں سارے ٹارگٹس اپنے اچیو کر لئے نیں اور ہن شاید ٹرمپ نوں آپدی جیہڑی ہے واپسی اوہ وی جلدی ہے۔ اوہ کہندے آ کہ جی مشن مکمل ہون دا دعویٰ تاں کر دتا گیا ہے، لیکن کی واقعی جیہڑے اوہ ٹارگٹس کہندے کہ جی اسیں اچیو کر لئے نیں، اوہ واقعی کیتے نیں؟ دنیا ایہہ سوال پچھدی پئی ہے کہ دنیا اینی بیوقوف ہے کہ ڈونلڈ ٹرمپ صاحب جو وی اپنے منہ چوں کہن تاں تسلیم کر لین؟ ایہہ مشن نہیں ہے، ایہہ اک سپر پاور دی پسپائی ہے، اوہدی ہار ہے، اوہدی شکست ہے۔ ڈونلڈ ٹرمپ ایہہ دعویٰ کردے آ کہ ایران دی حکومت بدل گئی ہے۔ نال ہی اوہ ایہہ وی کہندے آ کہ جی ساڈا ایران دے وچ رجیم چینج مقصد وی نہیں ہیگا سی۔ واہ بئی واہ! اوہناں دا ہدف صرف اور صرف کی سی؟ صرف ایہہ سی کہ ایران نوں جوہری پروگرام توں روکنا، کہ ایران جیہڑا نا اوہ جوہری پروگرام نہ بناوے۔ ٹرمپ نے دعویٰ کیتا کہ ایران ہن 10 توں 15 سال تک ایہہ جیہڑا ایٹم بمب ہے نا، ایہہ نہیں بنا سکدا، کیونکہ اسیں چھڈیا ہی ککھ نہیں ہیگا۔ اور اگر کدی ایہنے ہمت کیتی تاں ٹرمپ فیر جیہڑا نا اوہ، اوہدے ورگا جیہڑا کوئی صدر ہے، اوہ آ کے ایہنوں دوبارہ جیہڑا نا اوہ تباہ کر دے گا۔ ایہہ ڈونلڈ ٹرمپ دا اک طنز ہے یا دھمکی ہے، ایہہ تاں وقت ہی دسے گا۔ ٹھیک ہے، ڈونلڈ ٹرمپ نے آپدے اتحادیاں نوں وی نہیں بخشیا، اوہنے اوہناں نوں وی ٹھڈا مار دتا ہے۔ ویسے وی اپنے ٹائم دے اتے ٹھڈا ہی مار دیندا ہے۔ برطانیہ اور فرانس نوں وی اوہنے کھریاں کھریاں سنا دتیاں نیں۔ ٹرمپ دا پیغام واضح ہے کہ ہن امریکہ جیہڑا نا اوہ کسے دی وی مدد واسطے نہیں آئے گا۔ اوہ کہندے آ نا کہ جی آپ ہی لڑو تے آپ ہی لڑنا سکھو۔ ٹھیک ہے، سوشل میڈیا دے اتے برطانیہ نوں جیہڑا نا اوہ تنبیہ کیتی گئی ہے کہ آبنائے ہرمز جا کے خود آپدا ایندھن لؤ، یا تاں امریکہ توں جیہڑا نا اوہ تیل لؤ، یا فیر آپدی ہمت دکھاؤ کہ جی اسیں تیل لے سکدے ہاں۔ ٹرمپ دا کہنا ہے کہ جدوں تسیں ساڈے نال نہیں سی تاں فیر، اگر تسیں ساڈے نال ہیگے سی تاں ساڈے نال کھڑو کے لڑے کیوں نہیں؟ ٹرمپ نے ایہہ چیز ثابت کیتی ہے کہ امریکہ جیہڑا ہے نا، اوہ کسے دا وی دوست نہیں ہیگا، اوہ صرف اپنا مفاد چاہندا ہے۔ اور جدوں ڈونلڈ ٹرمپ دا یا امریکہ دا ایہہ مفاد جیہڑا نا ختم ہوندا ہے تے اوہ اتحادیاں نوں بالکل ہی لاوارث جیہڑا نا اوہ چھڈ دیندا ہے۔ ایہہ ہیگا امریکہ اور ایہہ ہے ایہدی اصلیت۔ ایہدی اصلیت پہلے وی دنیا جاندی سی، لیکن اس جنگ دے کر کے ایہہ بری طرح بے نقاب ہویا۔ فرانس دے بارے چ وی جیہڑا نا اوہ ٹرمپ دا لہجہ کافی تلخ سی اور کافی سخت سی۔ اوہناں نے فرانس نوں غیر مددگار اور غدار قرار دتا ہے۔ ایران دے معاملے دے اتے فرانس نوں وی کھریاں کھریاں سنا دتیاں نیں۔ اچھا، اک پاسے تاں ویسے اگر دیکھیا جاوے تاں ڈونلڈ ٹرمپ دی ویسے ذلالت ہوئی ہے۔ ہن ایہہ اگر اپنے اتحادیاں دے بارے چ وی اس طرح دی اگ اگلدا پیا ہے تے ایہدا مطلب ہے کہ آن والے حالات امریکہ واسطے خاصے مشکل نظر آندے پئے ہے۔ ٹرمپ نے صاف صاف کہہ دتا ہے کہ ہن اوہ دن چلے گئے نیں جدوں امریکہ ہر ملک دی چوکیداری کردا سی۔ ہن ہر ملک نوں آپدی جیہڑی جنگ ہے نا، اوہ خود لڑنی پئے گی۔ ہن یاد رکھیے گا کہ امریکہ جیہڑا ہے، اوہ دنیا دا چوکیدار جیہڑا نا اوہ نہیں بنے گا۔ ہر ملک نوں آپدی جنگ جیہڑی ہے اوہ آپ لڑنی پئے گی، آپدے واسطے، آپدے حقوق واسطے کھڑا ہونا پئے گا۔ ایہہ سمجھ لو جی کہ ایہہ اک طرح دے، جیہڑی عالمی سیاست ہوندی ہے، عالمی سیاست دے وچ جیہڑا امریکہ دا اثر و رسوخ سی، ایہہ اوہدے توں پچھے ہٹن دا اک اعلان ہی ہے۔ برطانیہ اور فرانس ہن آپدے زخم جیہڑا نا اوہ چٹدا پیا ہے۔ ٹرمپ دا ایہہ لہجہ ویسے وی جیہڑا نا کہ جیویں کوئی بدمعاش یا کوئی غنڈہ نہیں ہوندا، اس طرح دے لہجے دے وچ اوہ ذکر کردا اور اس طرح دے الفاظ استعمال کردا ہے۔ دوجے پاسے ایران امریکہ دی جیہڑیاں نا اوہ اکھاں وچ اکھاں پا کے کھڑا ہے اور اوہنوں للکاردا پیا ہے اور آپدا جیہڑا ٹرمپ کارڈ ہیگا ہے، اوہ وی کھیڈ لیا جی اوہنے۔ ایرانی صدر نے واضح کر دتا ہے کہ سانوں امریکہ دے اتے رتی برابر وی جیہڑا نا اوہ بھروسہ نہیں ہیگا۔ ایران جنگ ختم کرن نوں تیار ہیگا ہے۔ اوہناں نے ایہہ نہیں کہیا کہ جی اسیں جنگ کرنی ہے، اوہ کہندے آ کہ جی اسیں جنگ جیہڑی ایہہ ہیگی ہے، اسیں ختم کرن نوں تیار ہاں، لیکن اوہدی اک ہی جیہڑی ہے نا اوہ شرط ہے۔ اور اوہناں نے آکھیا کہ جی اس گل دی مضبوط گارنٹی دتی جاوے کہ امریکہ اور اسرائیل ایران دے اتے دوبارہ حملہ نہیں کرن گے۔ ایران عارضی جنگ بندی نوں جیہڑا نا اوہ جتی دی نوک دے اتے رکھدا ہے۔ ایہہ صرف وقتی طور دے اتے اک ٹائم گین کرنا ہے، ٹھیک ہے، اوہ ٹائم جیہڑا نا اوہ لینا ہے تاکہ مزید جیہڑے حربے نیں اوہ استعمال کیتے جان۔ تے اوہناں نے آکھیا کہ جی اسیں اس چیز دا پروف چاہندے آں، ثبوت چاہندے آں کہ دوبارہ جیہڑا نا اوہ ایران دے اتے حملہ نہ کیتا جاوے۔ وزیر خارجہ عباس عراقچی نے وی دو ٹوک الفاظ دے وچ آکھی چیز کہ جی اسیں جیہڑی ایہہ خونی جنگ ہیگی اے، ایہدا مکمل طور تے خاتمہ چاہندے آں اور جدوں تک مستقبل دا تحفظ سانوں یقینی بنا کے نہیں دتا جاندا، اودوں تک ایران کسے وی صورت چ پچھے نہیں ہٹے گا۔ اور اگر کوئی چاہندا اے کہ جی اسیں اس چیز دے اتے عمل کر لئیے تے سانوں کوئی بندہ فیر ایہدی ضمانت دے دیوے، تے ایہدی ضمانت کون دے گا؟ ایہی تاں اصل معمہ اے۔ ایہدے پچھے تاں بھجڑاں پئیاں ہوئیاں نیں ہر پاسے۔ دلچسپ گل ایتھے ایہہ اے کہ باضابطہ طور تے مذاکرات نہ ہون دے باوجود امریکہ اور ایران دے درمیان جیہڑا نا اوہ رابطے وی جاری نیں۔ عباس عراقچی نے انکشاف کیتا اے کہ امریکی نمائندہ خصوصی دے پیغامات جیہڑے نیں اوہ براہ راست اوہناں نوں ملدے ملدے پئے نیں۔ سیکیورٹی توں متعلق کچھ گل بات جیہڑی اے اوہ پاکستان دے ذریعے وی ہوندی پئی اے۔ تہانوں ساریاں نوں پتہ اے پاکستان ایتھے کردا کی پیا اے۔ پاکستان ایتھے اک اہم سہولت کار دے طور دے اتے آ رہیا اے۔ ٹھیک اے، اوہ دسدا پیا اے کہ جی لڑائی اسیں بند کراواں گے۔ اسلام آباد دے وچ جیہڑا نا اوہ نیک نیتی جیہڑی ہیگی وکھائی گئی اے پاکستان دے ولوں، اوہدے اتے ایران نے مکمل اعتماد دا اظہار وی کیتا اے۔ اور ایہہ خاموش ڈپلومیسی شاید، بلکہ شاید دا لفظ نہیں استعمال کرنا چاہیدا، میرے خیال چ یقیناً اک بہت وڈے بریک تھرو دی جیہڑا نا بنیاد بن سکدا اے۔ پاکستان سر جوڑ کے بیٹھا ہویا اے، پاکستان چاہندا اے کہ جی ایہہ جیہڑی مشرق وسطیٰ چ جیہڑی جنگ لگی ہوئی اے، ایہدے اتے قابو پایا جائے اور اک بہترین ثالث دا کردار ادا کیتا جاوے۔ مشرق وسطیٰ دے اس بحران دے وچ پاکستان اور اسپیشلی چین جیہڑا اے، اوہ نہایت اہم کردار ادا کردے پئے اے۔ ٹھیک اے، نائب وزیر اعظم اسحاق ڈار نے اپنا جیہڑا اک روزہ چین دا دورہ اے، اوہ کیتا اے۔ حالانکہ اوہناں دی بازو جیہڑی اے نا، اوتھوں موڈھا جیہڑا ہیگا، اوہ ٹھیک نہیں ہیگا سی، لیکن اوہ اوہناں نے پٹی شٹی اپنی لائی ہوئی سی۔ لیکن فیر وی دیکھو، ایہنوں کہندے آ کم کرنا۔ فیر وی اوہنے اپنی اس تکلیف نوں، کسے چیز نوں جیہڑا اوہنے مدنظر نہیں رکھیا اور اوہ گئے۔ اوہنے کہیا کہ نہیں، مینوں بانہہ دی کوئی پرواہ نہیں ہیگی، مشرق وسطیٰ تے جنگ بند ہونی چاہیدی اے۔ ایہہ ہوندے آ ساڈے لیڈر پاکستان دے، ٹھیک اے۔ دونوں ملکاں نے مشرق وسطیٰ دے وچ جیہڑا اے نا، اوہ جیہڑا پنج نکاتی فارمولا اے، اوہ پیش کیتا اے۔ اور اس پنج نکاتی فارمولے دے وچ ایہہ چیز آکھی گئی اے کہ جی طاقت دا استعمال جیہڑا اے، اوہ نہ کیتا جاوے اور مذاکرات دے اتے جیہڑا نا، اوہ ودھ کے زور دتا گیا۔ جوہری اور سول تنصیبات دے اتے حملے دی دھمکی جیہڑی اے، اوہ ہن نہیں چلنی ہیگی، ایہہ بند کر دیو، ٹھیک اے، دھمکیاں نہ دیو۔ آبنائے ہرمز دی بحالی اور اقوام متحدہ دے منشور دی بالادستی نوں لازمی جزو قرار دتا گیا۔ اچھا، ایہہ جیہڑا فارمولا ہیگا، ایہہ عالمی امن واسطے اک جامع جیہڑا نا اوہ دستاویز اے۔ ایہہ فارمولا اوہی اے جیہڑا کہ ہن دنیا چاہندی اے کہ ایہدے اتے عمل ہووے اور دنیا دا مستقبل بنے ایہہ چیز۔ ایران چین دے اتے بھروسہ کردا اے اور ایہی چین دی سب توں وڈی طاقت اے، ٹھیک اے۔ چین اس پوزیشن دے وچ ہیگا اے کہ اوہ ایران نوں جیہڑا نا اوہ ٹھوس ضمانتاں جیہڑیاں فراہم کر سکے، کیونکہ ایران چاہندا اے کہ چین اگر کوئی گل بات کرے گا تے اوہ اپنی گل دے اتے پکا رہوے گا، اپنے الفاظ توں مکرے گا نہیں ہیگا۔ تے پاکستان جیہڑیاں کوششاں ہیگیاں نیں، اوہناں نوں وی جیہڑا نا اوہ کافی سراہیا گیا اے۔ ایران نے تسلیم کیتا اے کہ جی پاکستان وی کافی کوششاں جیہڑا نا اوہ ثالثی دیاں کردا پیا۔ ہن مشرقی جیہڑے ممالک نیں، اوہناں نوں مغرب دی طرف جیہڑا نا اوہ دیکھن دی ضرورت نہیں ہیگی۔ ایہہ چیز تاں بہرحال اس ساری جنگ دے وچ واضح ہو گئی اے۔ ہن آپدے جیہڑے مسائل نیں، جنے وی پرابلمز ہیگے نیں، اوہناں دا حل جیہڑا نا اوہ کرن دا وقت آ گیا اے۔ اور ثالثی دے اس عمل دے وچ چین دا شامل ہونا تہران واسطے ایہہ بڑا اطمینان دا اک باعث اے، ٹھیک اے، اوہنوں تسلی بخش قرار دتا گیا۔ ایہہ اتحاد خطے دے وچ جیہڑا اوہ طاقت دا توازن سی نا، جیہڑا پہلے کسے ہور دا بنیا ہویا سی، اوہ ہن بالکل ہی بدلدا ہویا نظر آ رہیا اے اور شاید مزید اگے بدل سکدا اے۔ ایران اور چین دا اتحاد جیہڑا اے، اوہ امریکہ واسطے اک بہت ڈراؤنا خواب اے۔ امریکہ نوں نیند نہیں آندی، اوہ بار بار نیند دے وچ اٹھ پیندا اے۔ اور ایہہ جیہڑی جوڑی اے، ایہہ خطے دے وچ امریکی اثر و رسوخ نوں بالکل ہی مٹا دے گی۔ اور وچلی گل ایہہ وی اے ویسے کہ ایہہ جیہڑی جوڑی بندی پئی اے، ایہہ جوڑی وی جیہڑی اے اوہ اسرائیل واسطے بھاری اے۔ فیر ایہہ کہن گے کہ جی جنگ بند ہو جائے۔ جیہڑی صورتحال بندی پئی اے، جو جوڑیاں بندیاں پئیاں نیں، اوہ تاں اسرائیل نوں جیہڑا نا اوہ خاموش نہیں بہا سکدیاں۔ اوہ مزید اوہناں نوں ابالے جیہڑا نا اوہ دیندیاں رہن گیاں۔ امریکہ ایران دی سول تنصیبات نوں نشانہ بناؤنا چاہندا اے۔ ایہہ خالص دہشت گردی اے اور بزدلی اے۔ پاکستان اور چین نے امریکہ نوں خبردار کیتا اے، ٹھیک اے۔ اوہنے آکھیا کہ جی سول انفراسٹرکچر دے اتے جیہڑا حملہ اے نا، ایہہ نہیں کرنا چاہیدا اور ایہہ عالمی جرم اے۔ اس طرح دیاں دھمکیاں صرف امن نوں اگ لاندی اے، ٹھیک اے۔ امریکہ دی ایہہ مہم جوئی جیہڑی اے، اوہ ایہنوں برباد کر دے گی۔ ویسے وی برباد ہو چکی اے، مزید برباد کر دے گی۔ اس طرح دیاں دھمکیاں جیہڑیاں، اوہ امن دیاں کوششاں نوں جیہڑا نا اوہ کمزور کردیاں۔ اگر ایہناں تنصیبات دے اتے حملہ ہویا تاں ایہدے اثرات دیکھو، پہلے جیہڑے تنصیبات دے اتے حملہ ہویا تے خمیازہ معیشت دا پوری دنیا بھگتدی پئی اے۔ اگر ایہناں دے اتے حملہ ہویا تے ایہدا خمیازہ جیہڑا اوہ پوری دنیا دے اتے پئے گا۔ پوری دنیا جیہڑی اے اوہ معیشت دے لوڈ تھلے آئے گی اور معیشت دے اتے لوڈ پئے گا۔ دنیا اس جیہڑی امریکہ دی غنڈہ گردی اے، اوہنوں ہن مزید برداشت نہیں کرنا چاہندی اور نہ ہی اگے کرے گی۔ آبنائے ہرمز اور توانائی دے جیہڑے روٹس نیں، اوہناں دی حفاظت واسطے ایہہ سارے دے مفاد وچ ہیگا کہ اوہناں دا تحفظ کیتا جاوے۔ اگر سپلائی لائن متاثر ہوندی اے تے عالمی معیشت دا بیڑا غرق ہو جائے گا یا سمجھ لو کہ جی اوہ ڈب جائے گی۔ ٹرمپ آپدی انا دی خاطر، صرف آپدی انا دی خاطر دنیا نوں اس اگ دے وچ پاندا پیا کہ بس امریکہ، امریکہ دنیا تے ہووے، لیکن اوہنوں ایہہ نہیں پتا کہ امریکہ دے نال باقی ممالک وی ہیگے نیں۔ ٹرمپ دی اس مہم جوئی جیہڑی اے، اوہ اوہنوں پوری دنیا واسطے بڑی مہنگی پے سکدی اے اور جلدی دے اتے تیل پانا ایہنوں بند کرنا چاہیدا اے اور ایہنوں ہوش کرنی چاہیدی اے۔ توانائی دا بحران جیہڑا ہوندا اے، اوہ کسے وی اک ملک دا نہیں ہوندا، بلکہ پوری دنیا دا مسئلہ بن جائے گا اور بن جاندا اے۔ جس طرح کہ پٹرول دی جیہڑی صورتحال اے، اوہ تہاڈے سامنے ہی اے کہ کس طرح اس جنگ دے کر کے پٹرول دی جیہڑی صورتحال اے، کی بن گئی اے۔ پاکستان نے تاں خیر ایہہ چیز واضح کر دتی اے کہ اوہ صرف اک سہولت کار اے۔ حتمی فیصلے جیہڑے نیں، اوہ متعلقہ جیہڑے فریقین نیں، اوہ خود کرن گے آپ۔ جو اوہناں نوں صحیح لگدا اے، جو اوہناں نوں سمجھ آندی اے، اوہ فیصلہ آپ کرن گے۔ اسلام آباد جیہڑا ہیگا، اوہ صرف مذاکرات دی راہ وچ حائل جیہڑیاں رکاوٹاں ہیگیاں نیں، جو بیریئرز لگے ہوئے نیں، اوہناں نوں دور کرنا چاہندا اے۔ پاکستان دا مقصد جیہڑا اوہ خطے دے وچ اک پائیدار امن دا قیام اے۔ اسی کسے اک فریق دے نال جیہڑا نا اوہ نہیں بہہ کے گل کردے، بلکہ اسی امن دے نال کھڑے آں۔ ٹھیک اے، پاکستان دے امریکہ دے نال تعلقات وی نیں، پاکستان دا ہمسایہ ملک اے ایران، اسی اوہدے نال وی نہیں وگاڑنی ہیگی۔ تے پاکستان دی سٹریٹجی جیہڑی اے نا، اوہ کسے اک پاسے نہیں ہیگی کہ اسی آکھیا کہ جی ساڈا مسلم ملک ہیگا اے تے اسی صرف اوہدے نال ہی کھڑے ہو۔ ہر انسان نوں، ہر بندے نوں اگے دنیا وچ چلن واسطے اپنے مفادات بڑے عزیز ہوندے۔ کسے اک بندے دی گل نہیں ہیگی، پورا پاکستان چلانا ہوندا اے۔ لیکن پاکستان اگر کھڑا اے تے کیہدے نال کھڑا اے؟ پاکستان ظالم دے نال نہیں کھڑا اے، مظلوم دے نال کھڑا اے۔ پاکستان ایہہ کہندا اے کہ جی حق دی گل کرو اور سچ دی گل کرو، جھوٹ دا ساتھ نہ دیو۔ لیکن اگر بندہ کہوے کہ جی ایہہ چیز امن والی گل نوں جیہڑا نا کمزوری دی بنیاد بنایا جاوے، تے کمزوری دی بنیاد تاں ایہہ ہرگز نہیں ہیگی۔ ٹھیک اے، اسی جیہڑا بحیثیت پاکستانی فریقین دے درمیان اک جیہڑا برج اے، اوہدا کردار ادا کردے آں۔ اصل فیصلے واسطے جیہڑا نا اوہ ٹیبل موجود ہیگا اے، فریقین نوں دعوت وی دتی ہیگی اے، اوہ وی آ کے گل بات کر سکدے آ۔ ایہہ سفارتی جیہڑی بھج نس ہیگی اے، اوہ صرف اور صرف اس واسطے اے تاکہ آہ جیہڑے کالے بدل چھائے ہوئے نیں جنگ دے، ایہہ کتے لہہ لہو جان۔ ٹھیک اے، اج دنیا دوبارہ اک جیہڑا نا اوہ بلاک دی سیاست دی طرف ودھدی پئی اے۔ اک پاسے مغرب دی ضد اے، اوہدی انا اے، اور دوسرے پاسے جیہڑی مشرق دی کوشش اے، اوہ ہیگی امن دی۔ ٹھیک اے، اک پازیٹو کوشش اے۔ پاک چین فارمولا اس وقت جیہڑا نا اوہ بہترین حل نظر آندا پیا اے اور طاقت دے بل بوتے دے اتے فیصلے مسلط کرن والا جیہڑا دور اے، اوہ ختم ہونا چاہیدا اے اور ختم ہوئے گا انشاءاللہ اک دن۔ اگر دنیا جیہڑی اے اوہ مزید تباہی توں بچنا چاہندی اے، تاں اوہنوں چاہیدا اے کہ اوہ اپنے واسطے اک ایسا راستہ تلاش کرے جیہدے وچ اس طرح دے جیہڑے مسائل نیں، اوہ نہ کھڑے ہون۔ مذاکرات دے بغیر کوئی وی حل جیہڑا اوہ پائیدار نہیں ہو سکدا۔ ہمیشہ تسی دیکھیا ہوئے گا کہ کوئی وی جنگ یا کوئی وی گل بات کڈی وی وڈی نہ ہو جاوے، لیکن فیر وی اوہدے حل واسطے اک دوجے دے نال گل بات کرنا بڑا ضروری ہوندا اے اور پاکستان اس گل بات دے واسطے ہی اک راستہ جیہڑا نا اوہ ہموار کردا پیا اے۔ امریکہ نوں آپدی جیہڑی شکست اے، اوہ تسلیم کر لینی چاہیدی اے اور خاموشی نال نکل جانا چاہیدا اے۔ مزید جیہڑی ہٹ دھرمی اے، اوہ اوہدے واسطے وی تباہی لے کے آئے گی اور دوسرے ملکاں واسطے وی لے کے آئے گی۔ ڈونلڈ ٹرمپ دا لہجہ جیہڑا اوہ ہمیشہ اک غرور والا ہوندا اے اور اوہ ایہہ سمجھدا اے کہ اسی جدوں چاہواں گے اسی جنگ کر لاں گے، جدوں چاہواں گے جنگ ختم کر داں گے۔ لیکن ہن ایران نے جیہڑا نا اوہ ایہہ چیز ٹھان لئی اے کہ کجھ وی ہو جائے، ایہناں دا جیہڑا غرور اے اوہ خاک چ ملانا اے۔